پیغمبر کنا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونے آندے مان ٹوٹ گئے ہاتھ سونے دے گورے گورے نبی دے یار آندے نے اسی سرکار نال مصافہ کریا کردے ساں اونا ریشم ملائم نہیں جنہ میرے توڑے مصطفیٰ دا ہاتھ مبارک ملائم ہاتھ سونے دے گورے گورے اکھیاں وچی ماں ساگے دے ڈورے جدوں زلفانو چہرے تو ہٹایا جدوں زلفانو چہرے تو ہٹایا تے سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونے آندے مان ٹوٹ گئے ہر سونے تو سوہنے آقا سوہنے تے منے مونے آقا جدوں حبشی نو سینے نال لایا نہیں سمجھے بعض اور ذرا جملہ سنو قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتو سجاب کسے مانے ایخو جے آنی جے جنے جی میں چایا مرضی مطابق ہے بنے مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا لتصویر کٹی حسینہ جمیلہ دا مو موڑ دیتا حسینہ جمیلہ دا مو موڑ دیتا رب محمد بنا کے کلم توڑ دیتا کنا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونے آندے مان ٹوٹ گئے روایت کرندہ ہے جابر سہارا میں اقراتی ڈٹھا محمد بیارا حدیث دا ترجمہ میرے پیغمبر علیہ السلام کنے سونے بن کے آئے اور لاہوریت قیامت دا دن ہوئے گا تک نہ میرے وال جتے ماپے کم نہیں آنگے رشتہ دار کم نہیں آنگے عزیز و اقارب کم نہیں آنگے یار تے بیلی کم نہیں آنگے جتے کوئی کسے دے کم نہیں آئے گا فاطمہ الزہرا دا ابا جان کم آئے گا میں اس واسطے کہہ رہے ہیں روایت کرندہ ہے جابر سہارا میں اقراتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سی تے کوئی ستارہ میں دو مانوں ویکاں دوبارہ میں دو مانوں ویکاں دوبارہ اللہ دی قسم چن مدم نظری آیا پر محمد دا چہرہ سونا نظری آیا کنا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونے آندے مان ٹوٹ گئے